الحمد لله على نعمائه الشاملة وآلائه الكاملة والصلاة والسلام على سيد الأنبياء أشرف الأنبياء أفضل الأنبياء أعلى الأنبياء أولى الأنبياء مولى الأنبياء إمام الأنبياء خطيب الأنبياء خاتم الأنبياء مصدق الأنبياء محمد المصطفى والصلاة والسلام على آله المجتبى وأصحابه المقتدى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى وقال الله تبارك وتعالى في مقام الأخرى إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله العظيم برکت واسطے کوئی بھی سنگی خاموش نہ روے اسٹیج تو لے کے آخر تک اچھی آواز دے نال درود و سلام پڑھو تاکہ محفل دے اندر مزید رحمت بھی نازل ہوئے اللہ دی طرفوں برکت بھی نازل ہوئے اچھی پڑھو الصلاۃ والسلام علیک یا دین بچا گئے لال علی دے شاباش میں تھوڑے تے راضی ہاں دین بچا گئے لال علی دے دین بچا گئے لال دین بچا گئے اگلا مصرع میں اونی دیر بالکل نہیں بولنا جنی دیر سارے مل کے اے نام پڑھ لیا ایک ایک بندے نو ویکھن لگا اونچی بولو دین بچا گئے دین بچا گئے لال علی دے بچا گئے لال علی دے قول نبھا گئے لال علی دے دین بچا گئے بہت جملہ اچا پڑھن لگا توجہ کرنا ایک واری پڑھو دین بچا گئے لوگاں کول قرآن کی سننا لوگاں کول قرآن کی سننا قرآن سنا گئے لال علی دے قرآن سنا گئے لال علی دے دین بچا گئے لال علی دے دین بچا گئے سکھ پیدا کرو دین بچا گئے لال نانے دا سر اچیا کرن لئی نانے دا سر اچیا کرن لئی سیس کٹا گئے لال علی دے سیس کٹا گئے سیس کٹا گئے لال علی دے دین بچا گئے لال علی دے دین بچا گئے
جاگے لال علی دے قول نبگے لال علی دے دین بچا گے لال علی دے